حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں مصطفیٰ نے بادشاہیاں، بس میں بادشاہیاں رکنا ہے، تو ساتھ اٹھا کرنا تیریاں تاکہ گواہی ہو جائے. ہاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں ہاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدایاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدایاں تیریاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں. اس تو اگلا مصرع، پھر اس تو اگلا مصرع. پرانا بوئے تے آوے تے شرع دی اجازت تے بھی تیرے باری بوہ کھڑکاوے نہ تو پیشاں واگ جاوے جی آواز نہ آوے. ایمیں سمجھو بھی تسی بوئے ہو تو سا کھڑکاونا ویکھی اندروں سائیں خواجہ غلام کتب الدین کتب فرمائندے پیان بھئی کسی دا بوہ کھڑکاوی ہے تصوف دی گل ہے بزارے ویڑج کو بیٹھو سی تو آواز ہو سی جیدے ویڑج کو بیٹھو سی تو سائیں فرمائندے پیان بھی بچو آواز بھی آ جا سی. ہون مصرع دیکھنے ہیں، پہلا مصرع میں پڑھ لیا ہے. ہاں پیار کیتا انج خدا نے نال تیرے سونیا پیار کیتا انج خدا نے نال تیرے سونیا کہ نوریاں دے شاہ کولوں تلیاں چمایاں تیریاں نوریاں دے شاہ کولوں تلیاں چمایاں تیریاں. او بھائی آج لینڈ درمیان ہے نا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، کھول دے میرے ویر. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. علامہ ملازم حسین ڈوگر صاحب تشریف لے آنے میں دل دی اتھا کریں انہوں خوش آمدید کہنا جنہوں خوشی ہوئی آج چکے سبحان اللہ تو بولے ڈوگر صاحب جانا دی ایڈا وڈا خطیب آیا تو نعرہ ذرا گھٹ لگیا ہے. ہون میں شیر پڑھ لگا اس شیر تے ایڈے درمیان جگہ بنی ہے نا رستہ بس مقابلہ ہونا ہے سبحان اللہ دا ادلیاں دا بھی تے ادلیاں دا بھی. آج کل بڑے مقابلے ہو رہے ہیں. ازو تھاڑے قدمہ تے ہاتھ رکھ دے گال کرنا چاہنا انہاں تو سبحان اللہ کھانی کیڑی اوکھی ہے. انہاں جملہ بول دے انہاں بھی آج او بندہ سبحان اللہ بولے جڑا چاہتا کہ وہ دی پارٹی جیت جاتے نا ساری رات لگے رہنا. یہ کڑا کام ہے یعنی تو ماں دا واسطہ ہے جڑا مدینے جانا چاہتا سبحان اللہ بولے جڑا چاہتا کہ آج رات زیارت ہو جائے غوث اعظم دی زیارت وہ بھی ایک کام سانو سارے ہوندے نہیں پر کدی نہ سن کے سبحان اللہ کہہ لے گا نہیں سمجھے گا. ہاں پیش کیتا سر کسے تے کہہ دیتے بازو تمہیں
پیش کیتا سر کسے تے کے دیتے بازو تمہیں کٹ گئے پر دے گئے سارے گوایاں تیریاں کٹ گئے پر دے گئے سارے گوایاں تیریاں. ہن کی ہویا قبر سے فرشتے آ گئے حساب لون اور میاں صاحب پھر کی ہویا حساب حاکم بھول گئے تعداد دیون لگ پئے حساب حاکم بھول گئے تعداد دیون لگ پئے جد انہاں نوں قبر وچ نعتاں سنایا تیریاں جد انہاں نوں قبر وچ نعتاں سنایا تیریاں. حساب حاکم بھول گئے تعداد دیون لگ پئے جد انہاں نوں قبر وچ نعتاں سنایا تیریاں.